ننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ سامعین حضرات، میرے واجب الاحترام بزرگوں، دوستو، اج دی یہ محفل ختم قرآن پاک اور ایک طالب علم جس نے پیر صاحب دے کولوں پوری یار توجہ پیر صاحب دے کولوں بسم اللہ دی بے تو لے کے والناس دی سین تک قرآن پڑھیا۔ سبحان اللہ۔ رب کعبہ دی عظمت دی قسم چک کے گل پیا کرنا، لکھاں تے کروڑاں سلام اس بچے دے پیو نو، لکھاں کروڑاں سلام اس بچے دی ماں نو جی دے سر دے اتے اج دستار بندی رکھی جائے۔ کیوں؟ ایک دور او سی، میرے پنڈ دے بزرگ حضرات بیٹھے کہ میرے دادا جی دے دور دے اندر حافظ احمد یار صاحب ایک حافظ ہوئے، بابا جی منشی صاحب جان دیں، بالکل اب ایک گواہی ملے گی۔ انہاں دے دور دے اندر نا جی اس پنڈ دے اندر جتھے ہن دربار شریف ہے، شاہ جی دا دربار شریف ہے، اس جگہ دے اتے مدرسہ ہوندا سی قبلہ، اور اس پنڈ دے بچے خاص کر کے حافظ صاحب دے کول پڑھ دے سن اور قرآن کریم دی آواز آوندی سی۔ یہ پھر ایک بہت بڑا عرصہ، تقریباً میرے اندازے نال تقریباً 35-40 سال دا عرصہ یہ وچ گیپ رہا ہے۔ توجہ ہے تہاڈی؟ میں سمجھنا کہ پنڈ اُنّا ہی تہاڈا تے اُنّا ہی میرا ہے، سنے میرے اس ساڈے پنڈ دی خوش نصیب۔ یہ تو پوچھو نا انہاں گجراتیاں کلو، یہ قدر پوچھنی ہے تے اے پورا ٹیوٹا گجراتوں آیا ہے تے جو کوئی بندہ کچھ کام کر کے آوے تے مگر دنیا تا ہوندی ہے، کیوں جی؟ اور میں بڑے کھلے لفظاں چ گل پہ کرنا، اے جڑا مدرسہ ہے نا ساڈے پنڈ دا بھی بڑا تاون ہے، پر اے مدرسہ بنان دے وچ گجراتیاں دا بڑا ہاتھ ہے، بڑا، ٹھیک ہے جی، ہاں بالکل۔ اج قدر تاں پہ ہوندی ہے تے اے جویں پنجابی والے آندے نا کہ فلانیاں تو مینوں رنڈا کر گیا ہے، اے گجراتیاں نو اس محلے نو خاص کر کے پیرے رنڈا کر کے آئے نے۔ پنجابی ہے نا، حقیقت گل ہے، میں ویکھیا ہے، توجہ پوری، میں اپنی آنکھاں نال ویکھیا۔ بابا منشی صاحب، سجاد صاحب، اجاز صاحب جدن پیر آئے نے نا اتھوں، اللہ دی قسم چک کے میں منبر رسول تے ساڈے حاجی حنیف صاحب نے تواڈے محلے دے حاجی حنیف چشتی صاحب، میں ویکھیا پیراں نو جفی لا کے نا ٹائم مار کے روندے سن۔ تے ساڈے سنیاں دی عادت پتہ جی کی ہے؟ ساڈے سنیاں دی عادت ہے وے جوندیاں ڈانگاں تے موئیاں بانگاں، اساں جوندیاں قدر نہیں کردی، مر جائے نا بندہ تو دی قبر پہ ہی چٹدی ہے، انجے گل ہے نا۔ میں بڑے کھلے لفظاں چ گل پہ کرنا، پنڈ والےو بڑی خوش نصیبی ہے ساڈی، سنے میرے بڑی خوش نصیب۔ من ویکھو نا عرصہ اپنا تھوڑا جہا چیک کرو، پیچھے جاؤ، ساڈے کول علم دی بڑی کمی سی، ان قریب انشاءاللہ ہور 2-4 سال تو بعد، اج بچے حافظ بنے نا، 2-4 سال تو بعد ہر گھر دے وچ تینوں عالم نظر آوے گا۔ تو میں پوچھنا چاہنا میاں صاحب صاحب کلوں، اجاز صاحب کلوں، کہ کل نو کوئی بندہ تواڈے نال گل کرے نا سجاد صاحب کہ بھی تواڈے پیر چ کی خوبیاں تے تسی انج باں کھڑی کر کے گل کر سکدے ہو کہ بھی ساڈا پیر حافظ قرآن بھی ہے، ساڈا پیر عالم دین بھی ہے، ساڈا پیر 5 وقت دا نمازی بھی ہے، ساڈا پیر صوفی بھی ہے، ساڈا پیر پیر طریقت بھی ہے، ساڈا پیر استاد الحفاظ بھی ہے، ساڈا پیر استاد العلماء بھی ہے، بیان کر سکنے ہیں۔ اور منبر رسول ہے، تو جڑا منبر دے اتے بیٹھ کے جھوٹ بولے وہ بندہ بولو لانتی ہوندا ہے۔ منبر رسول ہے، مدینہ شریف، مکہ شریف ہے، اچھی آنکھوں کے
رب کعبہ دی عظمت دی قسم، بس اس نالوں ہور حضرت ماسٹر صاحب کی بلا قسم میرے کول کوئی نہیں. مکہ شریف بیٹھے ہاں، پیر فضل رضا شاہ صاحب اس سال میں انہاں نال ساں یا اے میرے نال سن، ساتھی ساں اسی، اور الحمدللہ اے ساڈے ماں باپ دیاں دعاواں. بالکل بندے تے گل کر دے نہ میرا کمال ہے، ساڈا کوئی کمال نہیں. خدا دی عزت دی قسم ہے، خصوصاً اے میرے باپ اور میری ماں دیاں دعاواں جنہاں 55 سال ایک ولی کامل دی خدمت کیتی. اج اے جو کچھ ہے اے او دا صلہ ہے. مکہ شریف بیٹھے ہاں تے گفتگو ہو رہی ہے، گلاں پہ کرنے ہاں کہ یار صبح نا مدینہ پاک جانا ہے. سویرے روانگی سی ساڈے مدینہ پاک دی، صبح مدینہ پاک جانا ہے. حضور دی بارگاہ توجہ بھائی پوری، حضور دی بارگاہ دی حاضری دینی ہے. تے یار کملی والے دی بارگاہ دے وچ کیویں جاواں گے، کیویں حاضری دیاں گے، سونا قبول کیویں کرے گا. ایک راتی اسی گلاں پہ کرنے. رب کعبہ دی عظمت دی قسم، رسول اللہ دی عزت دی قسم، نبی کریم صلی اللہ علیہ وسلم پیر فضل رضا شاہ صاحب نو خواب دے اندر ملے. آپ اے جملے نے حضور دے حضور نے فرمایا میرے پترو میں تہاڈی انتظار کر رہا ہاں، آ جاؤ. واہ جی واہ پیر صاحب. مصطفیٰ کریم دی کچہری دے منظور نظر بھی نہیں. اور اج اس باپ نو کیڑیاں لفظاں نال میں سلامی پیش کراں. دنیا دی دولت اس باپ نو دے دیو نا، دنیا دی دولت، کوٹھی دے دیو، گڈی دے دیو، مکان دے دیو، دنیا دی دولت دے دیو، پر جڑی اج اس پتر دی وجہ تو اس پیو نو دولت پہ لبدی ہے نا، وہ کی دولت ہے؟ کل قیامت والے دن مالک رب ذوالجلال اس باپ دے سر دے اوتے تاج رکھ دین گے. کیدا صدقہ؟ اس قرآن دا. تو بابا جی خادم رضوی ہن گونگا بندہ نہ بولے، یہ جملہ بول دے ہوندے سن. وہ دین پاور رکھدا ہے، اے دین دی پاور ہے نا. اج رات 10 بجے اے دین ہے جن نے تینوں تے مینوں لائے آندا ہے. یہ دین دی پاور ہے. بیلیو سنگیو ساتھیو، میں جڑی اگے عرض کیتی ہے نا کہ جوندیاں ڈانگاں تے مویاں بانگاں، یہ کم نہیں کرنا. ہن بھی جو تہاڈی عقل کم نہ کرے، شعور کم نہ کرے، سمجھ کم نہ کرے، تو پھر تہاڈے نصیب اپنے یہ وقت پھر مڑ کے نہیں تانوں لبنا. بالکل یہ اج وقت جے، انہوں غنیمت جانو. خصوصاً پنڈ والے غنیمت جانو کہ اج اللہ نے یہ سید گجرات تو پٹ کے تانوں دیتا، اور تانوں سید نے تانوں کی دیتا کہ تیرے میرے بچیاں نو اج حافظ قرآن بنا دیتا. اور دیکھو نا ساڈے اے قاری صاحب بیٹھے، اے قاری فیصل صاحب بیٹھے، قاری خضر اجاز صاحب بیٹھے، پیر علی حسن شاہ صاحب بیٹھے. الحمدللہ اسی فخر پہ کرنے ہاں کہ اے طالب علم میرے پیکھو موڑ دے فارغ نے. اے بچے پیکھو موڑ اے جڑے اج عالم دین تواڈے سامنے. سانو فخر ہے اس گل دا کہ اے میں اپنے مدرس بچے پڑھا کے پیر صاحب نو دیتے، پیر علی حسن شاہ نو کتاباں انہاں پڑھائیاں. الحمدللہ یا صاحب تواڈیاں بچیاں نو تے اپنے گھر چوں باہر جان دی بھی ضرورت نہیں. حافظ بھی یہی تھو بنن گے، عالم بھی یہی تھو بنن گے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. پھر ہن سانو حافظ واسطے اور عالم واسطے باہر جان دی ضرورت نہیں نا، تو سانو پیر بھی باہر پکڑن دی ضرورت نہیں. کیوں بابا دیوانے؟ میں دعوت دیاں گا اس گل دی کہ اج رات ہی گھر جا کے سوچنا نہیں، فجر دی نماز پیر صاحب دی مسجد چ پڑھ کے اج ہاتھ ودا دینا ہے. پیر صاحب دے ہاتھ وچ، پیر فضل رضا سیالوی صاحب دے ہاتھ وچ ہاتھ دے دینا. کیوں؟ انہوں 3 جگہ تو خلافت ہے.
اجمیر شریف تو بھی ہے، حضور پیر سیال خواجہ فیاض الدین صاحب پیر سیال تو بھی ہے، اور اپنے والد صاحب تو بھی ہے۔ معمولی بات نہیں۔ ایک دوسرے نمبر تے یہ اسی گل کریے نا تو پھر ایک گل ہوندی ہے جی لالچ یہ ہے وہ ہے، جویں اگے حضرت پہ فرماندے سن دین وچ لالچ نہیں، دین تے حی علی الصلاح حی علی الفلاح 5 ویلے نہیں جاندا، بولو نا، یا تو پھر بھی اخوانہ بند اے ہو کہ حی علی الصلاح حی علی الفلاح 5 ویلے ہوندی ہے کہ نہیں ہوندی؟ تو پھر بند کرا دیو نا، ایک بار جی اذان ہو گئی ہے، اعلان ہو گیا جی، کیڑی ضرورت ہے؟ نہیں، دین آدھا بار بار بلا، میں دعوت فکر دینا چاہتا تینوں، اپنے تن من دھن کلی جلی کہے پورا اللہ دے دین اتے لا، تے لا کے دے اتے اس درسگاہ دے اتے لا کے اپنا عزت دا پرچم بلند کر تے خدا دا دین دا پرچم بلند کر۔ ماشاءاللہ۔ توجہ جی، ایک دو گلاں کرنیاں من وقت دی بڑی بالکل احساس ہے۔ میرے دادا جی پیر حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اس ساڈے پنڈ دے زمانہ جاندا ہونا ہے، حافظ ارشد ایک نبی نے ہوئے نے، حافظ ارشد بابے سردارے دے پتر، میرے دادا جی کھلوتے سن تے آپ نے اس حافظ ارشد دی اماں نو بلا کے نہ فرمایا سرداراں اے تیرا پتر نبینا ہے تے لوکی تے دوجے اپنا کاروبار کر لین گے تے اس نبینے نو کون سنبھالے گا، یہ مینوں نہیں دے دیندی؟ آکھیا جی تسی لے جاؤ، اے پنڈ ساڈے دی گل ہے، لے گئے آپ درسگاہ دے اندر ان داخل کروایا۔ ایک دن ایسا آیا کہ ماں ہی ہوندی ہے نا، ماں دی محبت ہوندی ہے، تھک گئے ہو بھائی، گل پھر سنو نہ سناواں گا نا تے نہیں نا میں سبحان اللہ۔ دادا جی پیر حسین شاہ صاحب نو عرض کیتی شاہ جی میں نا اپنے منڈے دی جُتی بھی سوائی ہے، اس ویلے بابا جی چم دیاں جُتیاں اکثر ہوندیاں سن، یا لئی ہے جُتی تے او دا سوٹ کپڑیاں دا بھی لے ہے تے آپ چلے ہو تے لے نہیں جاندے؟ آپ نے فرمایا لے جانا۔ اج دا پیر ہوندا تے بڑی تکلیف ہوندی، تو مسلن ہو کے مینوں جُتیاں پچوانی، لے جانا۔ اتھے درسگاہ دے اندر گیا نا تے او نبینا سی نا، ان بلا کے اپنے بیگ چو جُتی کٹ کے نا او دا پاؤں پکڑ کے پیر پکڑ کے اس جُتی دے وچ رکھیا پیر، فرمایا حافظ جی اے جُتی جو تہاڈی، ساڈے او استاد بولے شاہ جی یہ کی پکڑ دے ہو جناب مسلی تے حافظ تے بچہ تے جُتیاں، اللہ دی عزت دی قسم پیر حسین شاہ صاحب نے فرمایا حافظ جی کل قیامت سنو، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت ہوئے گی، حسین پیر دے پلے عمل تھوڑے ہونگے، میں مالک دی بارگاہ چرد کروں گا یا اللہ میں اپنی زندگی وچ تیرے قرآن دیا طالب علماں دیاں جُتیاں سدیاں کردہ رہے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ ان معمولی نہ سمجھو۔ دوجا واقعہ حضور شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رات دا وقت سی، مختصر بالکل مختصر رات دا وقت سی، آپ اپنے حجرے پاک چ بیٹھے تے اپنے خادم نو فرمایا، رات کافی گزر گئی، خادم نو فرمایا کہ بھی لنگر بھائی، انہیں عرض کی تھی حضور لنگر تے آیا تے ایسا سمجھے آپ نے کھا لیا تے برتن واپس بھی چلے گئے نے، آپ نے فرمایا ہن لیا کوئی لنگر۔ اس دور دے وچ بابا جی اسی میں جس ویلے پڑھدا رہا نا، میرے استاد بیٹھے اسی روٹیاں منگ کے لیاوندے رہے ہاں، توجہ بھائی، روٹیاں جس ویلے میں حفظ کیتا ہے پنڈ دے وچوں روٹیاں منگی دیاں سن، اج تے میرے مالک دا کرم ہی قرآن دے حافظاں تے بڑا ہو گئے ہے۔ اے میرے طالب علم بیٹھے نے، اے بچے، اے شاہ صاحب، خدا دی عظمت دی قسم اعلان ہے ساڈا، میرے استاد بیٹھے نے، پوچھو اعلان ہے اس گل دا میرے پیکھو موڑ درس دا، کوئی بندہ روٹی منگدا کاپی لے کے چندہ منگدا پکڑیا جائے وہ دے ہاتھ وڈ دیو، آج تک کرم ہی بڑے، اس دور جیسی روٹیاں منگ کے لے آندے تھا۔ اس دور دے وچ طالب علماں نو روٹی ملدی سی رات نو، صبح رات نو روٹی ادھی کھانی ادھی رکھ لینی تے صبح لنگر چوں لسی لینی گزارا کر لینا۔ او جڑے خادم سن نا انہاں عرض کیتی حضور طالب علماں دی روٹی پئی ہے، ابو بکر صاحب طالب علماں دی روٹی پئی ہے۔ پیر سیال شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی نے فرمایا جاؤ لے آؤ، دال آئی، روٹی آئی، طلا تو پانی آیا، کھایا نا،
کھا کے تے سر سجدے وچ رکھ کے عرض کیتی یا اللہ تیرا شکر ہے بڑے عرصے تو بعد قرآن دے طالب علم دا جھوٹا نصیب ہویا. واہ جی واہ پیر صاحب سبحان اللہ سبحان کی اللہ. سمجھ دیو واہ جی واہ. ان کے گھر میں بے اجازت اسرائیل بھی آتے نہیں. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. سبحان اللہ سبحان اللہ. کہڑے لفظاں نال تسی مالک دا شکر ادا کر سکدے ہو. مصلی رسول اتے کھلوتے ہوئے تے سید تواڈیاں بچیاں نو قرآن پڑھاوے تے اچھی بولو تواڈیاں بچیاں نو تلاوت کراوے تے سید تانوں خطبہ دے تے سید تواڈے جمعے پڑھائے تے او مینوں دسو کلمہ پڑھن والیو ہور تانوں مالک کولوں چاہیدا کی ہے. واہ جی واہ پیر صاحب کیا بات ہے. سلطان محمود غزنوی رات دا ویلا سواری تے چڑھیا ایک پنڈ چو گزریا. توجہ ہے جی. ایک محلے چو گزردا ویندا کی یہ قرآن دی آواز آوندی. کیا ہی بات ہے. سواری دا منہ ادھر کیتا. ایک گلی بازار دے اندر چھوٹا جہا بچہ قرآن دی تلاوت پیا کردا ہے. وہ حافظ کیڑا ہے جی جن نے آج حفظ کیتا ہے؟ ایتھے آؤ حافظ جی ایتھے. ہن تو ہم ایتھے کھلونا ہے بس. انہاں لوکاں دی زیارت کرواؤ اپنے. ایتھے کھلوو پیچھے کھڑے رہو. توجہ ہے جی. قرآن دی تلاوت بچہ پیا کردا ہے. سلطان محمود غزنوی آئی دا چٹھا چیما چودھری تارڑ نہیں. وقت دا حاکم سلطان محمود غزنوی ہے. سواری دا منہ ادھر کیتا ویکھیا چھوٹا جہا بچہ قرآن دی تلاوت پیا کردا ہے. سلطان دیا گھوڑیاں دیا ٹاپاں دی آواز سنی بچے دیا آنکھاں جو آنسو. رات دی تاریکی ہے پتہ نہیں کوئی مارن والا آیا ہے کوئی لٹن والا آیا ہے. میرے نال کی کرے گا دی رات دا ویلا ہے. سلطان اپنی سواری تو تھلے اتریا. اتر کے بچے دے سر تے ہاتھ رکھ کے آندا ہے پتر دی رات دا ویلا ہے تیری چھوٹی عمر ہے تو تے اپنے ماں دے سینے تے سون والا پتر ہے. اپنے پیو دی چھاتی تے آرام کرن والا بچہ ہے. اے میرا بیٹا دی رات دے ویلے گلیاں بازاراں چ بیٹھ کے قرآن پیا پڑھنا ہے. بچے دی چیخ نکل گئی. کہن لگا بابا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں. بابا میری ماں مر گئی ہے میرا بابا میرا باپ مر گیا ہے. میں بچہ واں یتیم ہاں. کیویں سن دے پئے ہو؟ میں یتیم ہاں بابا میں بڑا غریب ہاں. واہ جی واہ پیر صاحب. میں بڑا غریب ہاں. میرے گھر دے وچ کوئی مینوں پالن والا نہیں. کہن لگا بچہ کردا کی ہے؟ بچہ بول کے آندا بابا قرآن پڑھنا وا. ہن گوگا پتہ نہ بولے کی کرنا وا بابا. اچھی بولو زور نال بولو. اچھا بھائی اے میں دسو کوئی عمران خان کوئی پنڈ تے ٹیکس تے نہیں لایا سبحان اللہ دا؟ میں تے ڈر پہ گیا مطلب کوئی تسی سبحان اللہ کو تے عمران خان لو ٹیکس آ جائے. بابا میں قرآن پڑھنا وہاں. بابا بول سلطان محمود توجہ. سلطان محمود بول کے آندا پتر دس قرآن پڑھنا ہے گلیاں دے اندر. کہن لگا بابا ساڑھے درسگاہ دے اندر لائٹ کوئی نہیں. اے چودھری دا ڈیرا ہے وڈیرے سردار دی کوٹھی ہے. روشندان دے وچوں لائٹ گلی وچ آوندی. میں گلی وچ بیٹھ کے اپنا قرآن حفظ سبق یاد پیا کرنا. فجر ویلے اپنے استاد نو سناواں گا. سلطان کہن لگا پتر تیری ماں بھی کوئی نہیں تیرا پیو بھی کوئی نہیں. چل میرا بیٹا آرام کر. اے تیرے سون دا ویلا ہے تیرے آرام کرن دا ویلا ہے. کہن لگا دس جڑے درسگاہ دے اندر پڑھنا ہے اس درسگاہ دے اندر بھی لائٹ کوئی نہیں. بچہ چیخ مار کے آندا بابا ساڈا درسگاہ بھی غریب ہے ساڈا استاد بھی
غریب درسگاہ دی اندر بھی لائٹ کوئی نہیں فجر ہوئی ہے سلطان وزیران نو بلایا بلا کے اجازت صاحب ہے نا سمجھا جے کہ میں نو پیر آرڈر کر دینا ہر ویلے میں لنگر مولویاں تے پیران نو کھوانا یہ اپنے نصیبہ تے ناز کرو کہ تسی آل محمد دی نوکری پہ دے دے ہو بابا توجہ میرا ویر تیری اپنی مرضی قرآن دی محفل چاہیں تحد نگاہ تک مجمع ادھی رات دا ویلا اج توں بھی قرآن واسطے بیٹھے ہیں میں شردہ میدان لگ جائے گا ایویں کچہری لگی ہوئے گی توں تے میں گناہگار بھی ہوں گے جہنمیہ دی لین دی اندر ہوں گے خدا دی عزت دی قسم حافظ قرآن تیری میری باں پکڑ کے جنت وچ لے جائے گا اور سارے حافظ گواہی دین گے آل رسول گواہی دین گے مولا ادھی رات دے ویلے تیرے محمد دی امت دنیا داری ووٹاں الیکشن واسطے نہیں تیرے قرآن دی محفل سن دی رہی ہے گناہگار ضرور نے قرآن دا صدقہ بخشش فرما دے سلطان کہن لگا چل بھئی وزیرو لیٹ لو آؤ لیٹ لگ گئی رات پہ گئی رات پہ گئی بابا جی ساری رات قرآن دے بچے اس لیٹ دے سجے کھبے بیٹھ کے قرآن پڑھ دن قرآن پڑھ دن ادھر قرآن دی تلاوت شروع ہو گئی ہے ادھر سلطان دی چار پائی تے اکھ لگ گئی ادھر قرآن پہ اپنی دائیں ادھر سلطان دی اکھ لگی قرآن والا آپ تشریف لے آیا بطول دے بابا جان حسنین دے نانا جان تشریف لے آئے آئے ہائے لجپال کریم نبی تشریف لے آئے سلطان نو خواب دے اندر مل کے زیارت کروائی سلطان نو فرمایا سلطان تو میرے قرآن دی شمع روشن کیتی ہے اساں تیری دین دنیا قبر روشن کی حضور تشریف لے گئے سلطان اکھ کھلی چیخا مار کے بابا جی رون لگ پیا وزیر آئے آ کے پوچھ دیں سلطان کی گل بنی کیوں رونا ہے کوئی درد ہے کوئی تکلیف ہے کوئی ڈرونا خواب آیا ہے سلطان آدھا ڈرونا خواب نہیں آیا محمد عربی آپ آیا ہے لجپال نبی تشریف لے آئے اٹھو بھئی درسگاہ دے اندر میرے علاقے میری سلطنت دے اندر جنیاں درسگاہ لیٹا لواؤ اج دے مسلمان ورگا او بھی وزیر آندے نے کوئی گٹر بنوا گلیاں نالیاں بنوا بادشاہ جیسی کوئی دنیا دار دنیا بالیاں نو راضی کر انہیں آکھیا ایک لیٹ لوائی بطول دا بابا ملے آئے جنیاں لیٹا لواوا گا محمد آپ کرم فرما دے رہیں گے خدا دی عزت دی قسم قرآن پڑھانا بھی سجدہ دا کم قرآن بولو سننا بھی سجدہ دا کم کیویں میرے دادا جی فرماندے ہوندے سن شریعت اجازت دیندی تو میں 10ویں محرم والے دن شاہ جی توجہ چھوڑو گلاں نو بھاجو قاری صاحب میرے وال جی یہ پھر کرنا ہے کی ہو گیا 2 منٹ صبر کرو دادا جی فرمانے ہوندے سن 10 محرم ہوئے 10 محرم شریعت اجازت دیندی ہوندی میں امام حسین دے نام دے اتے ایک پتر ذبح کردا توجہ پوری اس سادات دا کم میں قرآن پڑھانا قرآن دی خدمت کرنا قرآن دیا بچیاں نو کھانے دینے اے تے زندہ پیدے دن میرا پیر حسین سر لوہا کے گردن کٹا کے بچے ذبح کرا کے شام دیا بازاراں وچ نیزے دی نو کتے چڑھ کے حسین قرآن پڑھ دے تے ویکھن والا دے کس دیس دا سونیا کاری ہے دس کے
قرآن پڑھائی کس دیس دا سونے اکاری ہے دس کے قرآن پڑھائی انج کوئی نہیں کاری پڑھ سکتا جویں چڑھ کے نینے تے قرآن سنائے یا تو گود رسول دا پلیا ہے یا شیر بطول پلائی آواز آئی سر پاک وچوں میں تیبہ دا ہاں کاری